أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى سامعین حضرات، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے تو صاحباب نے میرے تو قبل مغرب تو لکے ہون تک جماعت دے بڑے بڑے کبائر علماء اور خطابات دے خطابات نو سماعت فرمایا ہے۔ اللہ تعالیٰ سب علماء دا بیان کرنا تو صاحباب دا سننا، اور میرے پائی حافظ مزمر رشید صاحب اور مدثر رشید صاحب اور انہاں دی پوری باڈی ٹیم اس جلسے دی انتظامیہ انہاں دا ایک پروگرام کروانا انتظام و اہتمام کرنا اور تسا احباب دا تشریف لے ہونا میریاں ماما بہنا بیٹیاں دا آنا اللہ اس پروگرام دے اندر قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے، اچھی کہہ دو آمین۔ میرے ذمہ مضمون لگایا گیا ہے پردہ، تو عورت دا معنی ہی پردہ ہوندہ ہے۔ لفظ عورت جیڑی ہے نا، عورت لفظ جیڑا ہے دا معنی پردہ ہے، تے جیڑی عورت پردہ نہیں کر دی وہ عورت کہلوان دی حقدار نہیں۔ عورت اوہی ہے جیڑی پردہ کرے، تے پردہ جیڑا ہے لفظ جیڑا ہے یہ اللہ نو بڑا پسند ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے جیڑا مومن بھائی اپنے بھائی دے عیباں تے پردہ پاندہ ہے میں قیامت دے دن او دے عیباں تے میدان محشر چ پردہ پاواں گا۔ دیکھو کتنی بڑی بات ہے۔ تو لہٰذا قرآن دے اندر اور احادیث دے اندر بے شمار جگہ تے مثالہ موجود نے۔ میں اپنیاں ماما بہنا بیٹیاں کے گزارش کراں گا اگر کوئی بات کوڑی نکل جائے تو انہوں محسوس نہیں کرنا، اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ توجہ ہے جے کوئی نہ کہ گوڑے بن کے بس دم کرانی آئے ہو، بولو تو صحیح یار، گوڑے چھڑ دے ہو۔ تو میں قرآن پاک دی جس آیت مقدسہ نو پڑھے ہے یہ 22واں پارہ ہے، سورت دا نام سورہ الاحزاب ہے۔ اللہ اپنے محبوب نو کہہ رہے نے یا ایوہ النبی، اے میرے نبی صلی اللہ علیہ وسلم، کلی ازواجی کا، زوج دی جمع ازواج، اگے بنت دی جمع بنات، امرأتن دی جمع نساء، تسی اپنیاں بیٹیاں نو کہہ دیو
اپنی بیویاں نو کہہ دیو اور مومنین دیاں ساریاں عورتاں نو کہہ دیو۔ فرمایا کیا کیے کہ جدو تسا گھر دی چار دیواری چو نکلنا ہے، یدنین علیہن من جلابیبہن، اپنیاں چادراں نو اوڑ کے اپنے جسم نو ٹام کے اپنے چہرے نو جسم نو چھپا کے اپنے جسم دی زیب و زینت نو لقا کے پھر کرو نکلنا ہے۔ اللہ پاک نے اپنے نبی نو ڈائریکٹ حکم دیتا ہے۔ ہن میرے نبی دیاں بیویاں ساڈیاں کی نے ماواں، اور انہاں دے تقوی طہارت دے اندر کوئی فرق ہے؟ بولو دے صحیح یار، فرق ہے؟ نبی علیہ السلام جدو پریشان ہوئے نا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بدتمیزی دا طوفان مدینے دے اندر منافقین مدینہ نے اٹھایا، تو نبی علیہ السلام پوچھتے نے تیرا عائشہ دے بارے کی خیال ہے، تیرا کی خیال ہے، تیرا اس طرح چلتے عمر نو کیا عمر تیرا کی خیال ہے بھائی؟ تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی محبوب جی یہ کدی نہیں ہو سکتا، تسی پاک ہو وہ بیوی ناپاک ہوئے۔ ایک گل تے جس رب نے تھوڑے جسم تے گندی مکھی نہیں بہن دیتی، وہ تھوڑے بستر تے گندی عورت کی وے ہون دے گا؟ تو نبی علیہ السلام دے ذات واسطے اللہ نے انہاں عورتاں دا انتخاب کیتا ہے جیڑیاں عورتاں رب ذوالجلال نو خود پسند سن، نبی دی پسند نہیں، یہ اللہ دی پسند ہے۔ جس طرح اماں جی عائشہ دا رشتہ رب نے خود کیتا ہے، کسی انسان نے نہیں کیتا، کہ 3 دن فی ثلاثت لیال، 3 دن جبریل جڑا ایک رومال دے اندر اماں عائشہ دی تصویر لے کے آندا رہا ہے، تے آقا فرماندے نے جدو میں کھولنا سا تو نہیں سا، تے جبریل کہندا ہی حاضہ زوجتک فی الدنیا والآخرہ، سونیا تیری دنیا چ بھی بیوی ہے آخرت چ بھی بیوی۔ سلسلہ سیادی حدیث سے آقا فرماندے نے عائشہ تو زوجتی فی الجنہ، عائشہ دنیا آخرت چی میری بیوی نہیں، عائشہ جنت چ بھی میری بیوی ہے رضی اللہ تعالی عنہا۔ تو اس واسطے اللہ نے کیا میرے محبوب اپنیاں بیٹیاں نو اپنیاں بیویاں نو مومنہ دیاں عورتاں نو کہہ دیو کہ گھر دی چار دیواری چو نکلنا، اپنے جسم نو ٹام کے نکلن، اپنی زیب و زینت نو چھپا کے نکلن۔ اور اگے آئیے اللہ نے 22 پارے دے اندر پیغمبر دیاں بیویاں نو خطاب کیتا ہے، تے کس انداز دے اندر کیتا ہے ذرا قرآن سنیے، توجہ ہے سارے دی، بولو۔ اللہ فرماندے نے وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ، اجے آواز نہیں آئی پھر کہو وَنَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا يَا نِسَاءَ النَّبِيِّ لَسْتُنَّ كَأَحَدٍ مِّنَ النِّسَاءِ إِنِ اتَّقَيْتُنَّ فَلَا تَخْضَعْنَ بِالْقَوْلِ فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مرض وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تطہیرا۔ جنہاں نو قرآن نہ پیارے اچھی کہو سبحان اللہ۔ فرمایا نبی دیو بیویو اگر تسی گناہ کرو گیاں تے عذاب بھی دگنا دیاں گا، اگر تسی نیک عمل کرو گیاں پھر اجر بھی دگنا ہی دیاں گا، تے تسی عام عورتیاں ورگیاں عورتاں نہیں جے۔ فرمایا نبی دیو بیویو تقوی اختیار کرو،
اگر کوئی بندہ آ جائے دروازے تے او دے نہ نرم لہجے چ گفتگو نہیں کرنی. اللہ اپنے نبی دیاں بیویاں نو واز پہ کر دینے بولنا ہے تے اچھے طریقے نہ بولنا ہے. وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ. اے نبی دیو بیویو اپنے گھراں چ ٹھہریاں رہو, بناؤ شنگار کر کے جہلیت دیاں عورتاں دی طرح. تساں اپنے گھر دی چار دیواری چوں نکلنا, بولو بولو نکلنا. ایک کنہ نو اللہ کہہ رہے ہیں نبی دیاں بیویاں نو جنہ دیاں گوائیاں اللہ نے عرشاں تو دیتیاں نے, جنہ دی پاک دامنی دی گوائی دے اندر پاک دامنی دی واری آئی. آنا ذرا نبی یوسف تے الزام آؤندا ہے تے دودھ پیندا بچہ بولدا ہے. حضرت جریج تے الزام آؤندا ہے دودھ پیندا بچہ بولدا ہے. حضرت مریم تے الزام آیا ہے تے دودھ پیندا بچہ بولے ہے. جدو میرے پیغمبر دی بیوی تے میری ماں عائشہ تے الزام آیا عرش تو رب سچا بولے ہے. جنہ دی پاک دامنی دیا گوائیاں اللہ عرشہ تو دیندہ ہے, رب اونا نو واز کر کے آج ساڑیاں ماما بہنہ نو اللہ سمجھا رہے نے. واز اونا نو اللہ کر رہے نے, اونا دے تقوی طہارت دے اندر پکیزگی کوئی شک نہیں, لیکن رب نبی دیاں بیویاں نو واز کر کے میریو ماں بہنوں بیٹیوں اللہ تھانو سمجھان دیا ہے کہ اس چیز دی معافی, پردے دی معافی, بناؤ شنگار کر کے بازاراں چ جانا یہ دی معافی نبی دیاں عورتاں نو نہیں, تھوڑیاں ماواں نو نہیں, تے تھانو کیویں ہو سکتی ہے. اور اللہ نے کیا ہے کہ بناؤ شنگار کر کے بازاراں دی زینت بننا, بولو دے صحیح. تے ساڑیاں ماما پہنا نو بھی چاہیے دا میک اپ کر کے بناؤ شنگار کر کے بازار دی زینت بننا نہیں. اللہ نے ایک حد مقرر کی تھی ہے نا, بی بی تو بناؤ شنگار کرنا ہے, میک اپ کرنا ہے, اپنے آپ نو سنوارنا ہے تے گھر دی چار دیواری دے اندر صرف خامد واسطے. تے ہن کی ہوندا ہے خامد باہروں ہوندا ہے پہلو ہی متھا بن کے نا کپڑا بن کے لمحہ پہ جاندی, وہ آندا کی ہویا جناب بس درد بڑی ہو رہی. تے جدو بازار چ جانا ہے ادو کپڑے ٹوری تے میک اپ فل, تے پھر کہنا جی اب بازار دے جنہیں دکاندار نے اکھاں پاڑ پاڑ کے ویندے نے, بی بی جدوں کوئی چیز ننگی ہوئے گی سارے ہم ویکھنا ہی ہے. مجھے سبھی کہتے ہیں کہ نیچی رکھ نگاہ اپنی, انہیں کوئی نہیں کہتا نہ نکلو یوں یا ہو کر. اگر تو ننگا چہرہ لے کے جائیں گی, بدن ننگا لے کے جائیں گی, لباس اس قسم دا پائیں گی, تیرے جسم دا ایک ایک حصہ نظر آئے گا, پھر غیران دیاں اکھاں تینوں ویکھن گیاں. قصور بندیاں دا نہیں میری ماں بہنوں, قصور تھوڑا ہے. پھر میں وہ شعر پڑھ رہا, مجھے سبھی کہتے ہیں کہ نیچی رکھ نگاہ اپنی, انہیں کوئی نہیں کہتا نہ نکلو یوں یا ہو کر. بندیو بابیو تسی بھی سن لو قرآن نے کی کیا ہے. آؤ قرآن کا ایک اور مقام سن لو. اللہ فرماتے نے قُلِ الْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ. پھر کہہ دیو سبحان اللہ. اللہ فرماندے نے مومنو جدوں بھی تسا نکلنا ہے اپنی اکھاں نو نیویاں کر کے نکلو, اپنے شرمگاہاں دی حفاظت کرو, اکھاں نو نیویاں کر کے نکلنا ہے. فرمایا یہی تھوڑے واسطے بہتر ہے, بے شک اللہ جاندا ہے جو تسی کر دے ہو. وَقُلِ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ. اے مومنات عورتوں جدوں تساں بھی نکلنا ہے اپنی نظراں نو جھکا کے نکلنا ہے, اپنے جسماں دی حفاظت کرنی ہے. اور وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ, اپنی زیب و زینت نو غیر مردان دے سامنے ظاہر نہیں کرنا. ایک قرآن حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا حیا ذرا غور کریے کتنے. اماں جی فرماندیاں نے جدوں میرے حجرے دے اندر جگاں دے پیر دی قبر بنی تے میں بے پرد جانی سا,
میرے ابا جی دی قبر بنی پھر بھی میں بے پرد جانی سا تے جدوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی قبر پاک جدوں میرے حجرے چ بن دی ہے پھر اماں جی فرماندیاں نے میں اپنے جسم نو ٹام کے باپ پرد ہو کے اپنے حجرے دے اندر داخل ہونی سا میں حضرت عمر دی قبر کو بھی پردہ کرنی سا اجے کو حضرت عمر ویندے تے نہیں سن بولیے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ویندے سن لیکن قبر حضرت عمر دیئے لیکن اماں عائشہ دا حیا تقوی طہارت للہیت زہد دیکھو کتنے اماں جی فرماندیاں نے میں 2 قبراں وال وینی سا حضرت عمر فاروق دی قبر کو پردہ کرنی سا میریو ماں بہنوں بیٹیو تھوڑے واسطے آئیڈیل شخصیت نمونہ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نہ کوئی انڈیا دی اداکار ہے نہ پاکستان دی اداکار ہے آج اداکاران دے ڈرامے ویکھ کے ساڑیاں نوجوان بیٹیاں بہنا انہاں دی ترستے زندگی گزار دیاں نے نانا تیرے واسطے آئیڈیل شخصیت ہے حضرت فاطمہ الزہرا یا اماں عائشہ صدیقہ اماں جی عائشہ دا پردہ کیسے کیسا پردہ ہے اماں جی جدو فوت ہوئی ہیں نا فرمایا علی غسل تسا دینا ہے اپنے ہاتھ نہ دوسری بات ہے میرا جنازہ رات دے ٹائم اٹھایا جی فرمایا فاطمہ دن دے ٹائم اٹھے گا جنازے چ زیادہ لوگ ہوں گے فرمایا نہیں علی جی میں چاہنی ہاں رات دے میرے چ جنازہ اٹھے میرے جسم تے غیر بندے دی نظر نہ پہ جائے اے فاطمہ الزہرا دی سیرت ہے رات دے ٹائم جنازہ اٹھایا گیا ہے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے علی اس جسم تے تھوڑے تو علاوہ تے ابا جی تو علاوہ کسے دی نظر نہیں پئی میں چاہنی ہاں میری میت تے بھی میرے جسم تے کسے غیر دی نظر نہ پئے تے ہون ساڑھے گھراں چ جیڑا مرضی آ رہا تے جیڑا مرضی جا رہا کئی بندے نے دروازہ بھی نہیں کھڑکاندے اے جی ساڑھے ابے دے یار دا یار ہے بول دے نہیں یہ میرے مامے دا پتر ہے تے میری خالہ دا پتر ہے تے میرا فلانا کزن ہے فلانا کزن ہے ایک کزنہ نو اجازت نہیں کہ بغیر دروازہ کھڑکان تو اندر آؤں ساڑھے گھران دی عزت دے جنازے ادو ہی نکل دینے جدو ساڑھے گھران چ بے پردگی ہوندی ہے جیڑیاں شریعت نے حداں مقرر کیتیاں نے انہاں حداں تو اسی قدم اگے رکھاں گے پھر ساڑیاں بیٹیاں پہنا جا کے عدالتاں جی نکاح کرنگیاں جدوں دا موبائل آیا ہے اس موبائل نے عیسیٰ دے جنازے نہیں کر چھڑے میرے وکیل دوست یار کہیں نے 100 دے وچوں بسروری صاحب 85-90% نکاح عدالتاں چ ہو رہے نے اگر یہ موبائل اسی اپنی بیٹی بہن نو لے کے دینے ہاں یہ بھی کمرے چ غیر محرم ہی ہے پتہ تے ادھر ہی لگدا ہے نا جدو بیٹی جا کے عدالت چ نکاح کر لیندی بہن جا کے عدالت چ نکاح کر لی پھر پیو بھی اپنا منہ چھپاندہ پھردا ہے بھرا بھی چھپاندے پھردے نے جیڑیاں حداں شریعت نے مقرر کیتیاں نے کوئی کزن کوئی چاچے دا بیٹا کوئی پھپھو دا بیٹا کوئی خالہ دا بیٹا کوئی مامے دا بیٹا کر دی 4 دیواری چاہے وہ دروازہ کھڑکا کے آئے اور تیریاں میریاں بیٹیاں نہ کو پردہ کرنا چاہیے دے شریعت نے کیا پردہ کرو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک دن بیٹھے نے صحابہ دا جم گٹھا آقا فرماندے نے
عورت واسطے سب تو عزیز ترین چیز کیڑی ہے؟ کسے صحابی نے جواب نہیں دیتا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بولن لگا لیکن میں چپ کر گیا. گھر جا کے فاطمہ نو آندے نے فاطمہ اج تیرے ابو نے سوال کیتا ہے عورت واسطے سب تو عزیز ترین چیز کیڑی ہے؟ حضرت فاطمہ نے تو جواب نہیں دیتا. عورت واسطے سب تو عزیز ترین چیز پردہ ہے. فرمایا میرے ذہن چ آیا سی لیکن میں لگا سا بولن پھر نہیں بولیا. میں کیا ان فاطمہ تو زہرا کو پوچھنا تے حضرت فاطمہ دیا نا عورت واسطے سب تو بہترین چیز پردہ ہے. اللہ اللہ اللہ. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جگہ دے پیر نو دسیا ہے فاطمہ کو میں اللہ دے رسول سوال کیتا ہے جواب دیتا ہے کہ عورت واسطے سب تو بہترین چیز سب تو عزیز ترین چیز پردہ ہے. جگہ دے پیر فرماندے نے علی میں ایویں تے نہیں آندا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. میرے بھائیو آئیے اسی اپنیاں بیٹیاں نو اپنیاں پہناں نو اپنیاں بیویاں نو با پرد بنائیے. جیڑا بندہ اپنی بیوی نو پردہ نہیں کراندا وہ دیوس ہے. جیڑا بھائی اپنی بہن نو پردہ نہیں کراندا دیوس ہے. جیڑا باپ اپنی بیٹی نو پردہ نہیں کراندا دیوس ہے. جیڑا بیٹا اپنی ماں نو پردہ نہیں کراندا دیوس ہے. جیڑا دیوس ہے نو 500 میل تک جنت دی خوشبو نہیں آئے گی. نواب صدیق الحسن سب کہہ دو رحمت اللہ علیہ. پہلے تے مولانا صدیق الحسن سن نا جدو انہاں دا نکاح ایک نوابنی نہ ہویا نا پھر نواب صدیق الحسن بن گئے. او دے محل دے 100 دروازے سن تے ہر دروازے چوں نے جتی رکھی سی کہ نواب صاحب نکلن انہاں نو جتی نہ منگنی پئے. تابعہ دار اخیر دی لیکن پردہ نہیں سی کر دی. تے نواب صاحب بہت بڑے عالم سن بخاری پڑھا رہے نے تے دیوس والی حدیث آئی. فرمان لگے شاگرداں نو پچھلے ٹائم میں تے شاہ نور جہاں انہاں دی جڑی بیوی سی نوابنی اسی باغ دے میں سیر واسطے نکلنے ہیں. تسا اوتھے آ کے میرے کو ایدہ معنی پوچھ رہے ہیں کہ استاد جی دیوس دا معنی دسے آئی. اس شاگرد کہنے لگے ٹھیک ہے استاد جی. پچھلے جام جب دوویں جی نکلے نا تے شاگرد آئے دوڑے دوڑے گھوڑے دی لگام استاد جی معنی دسیا جی ایک ہن بیوی بھی نال دے گھوڑے تے سوار ہے پتر کی معنی ہے دسو کی لفظ ہے اے جی حدیث ایک استاد جی دیوس دا معنی دسیا جی. نواب صدیق الحسن فرمان لگے معنی ہی پوچھنا جے کہ دیوس اکھی بھی ویکھنا جے. اگر پتر تو ہاں دیوس اکھی ویکھنا ہے تے نواب صدیق الحسن نو ویکھ لو کیونکہ میری بیوی میرے نہ بے پردے تے میں دیوس ہی جا. ایک گل اس بی بی دے ذہن تے منقش ہو گئی اسے وقت واپس ہوئی انی با پرد ہوئی کہ انہیں ایک عورتاں دے مسائل تے کتاب لکھی جدا نائے تہذیب النسواء. عورتاں دے مسائل تے عورتاں دے جڑے پچیدہ مسائل نے وہ دی مصنفہ کون شاہ نور جہاں. پھر انی با پرد ہوئی کہ آسمان دیاں بلندیاں نے بھی وہ دا چہرہ نہیں دیکھیا. آج میں اور تسی اپنیاں بیٹیاں اپنی بہو اپنیاں بیویاں پہنا ماواں نو بے پرد لے کے کسے دے کر جانا ہے کیوں نہیں پردہ کرواندا. حدیث دی روح نہ بندہ دیوس ہے. دیوس کی نو آندے نے جڑا بغیرت ہوئے. آئیے ذرا غور کیجئے پیغمبر دا زمانہ ہے تے ایک کالے رنگ دی بی بی ہے اینو مرگی دا دورہ پہ جاندہ ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو ہوندی ہے. گل توجہ نہ سنیا تے آندی ہے محبوب جی منو مرگی دا دورہ پہندہ ہے تے میرے واسطے دعا کر دیو
اللہ مینوں مرگی دی بیماری تو شفا دے دے۔ جگاں دے پیر فرماندے نے بی بی تو شفا لینی ہے کہ جنت لینی ہے؟ اے بی بی آندی ہے محبوب جی کی مانا؟ فرمایا جنت لینی ہے کہ شفا لینی ہے؟ اگر تو صبر کریں گی اس بیماری تے جنت دی گارنٹی میں محمد دے دینا۔ تو نبی دی زبان تو جڑی گل نکل جائے، جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط بولیا جے نبی دی زبان غلط ساڈے واسطے سونے نبی دی زبان، ساڈے واسطے قرآن، سونے نبی دی زبان، ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، سونا ایہو جہا جگ وچ لبدا ہی نہیں۔ آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ، فلک سجدا ہی نہیں۔ نبی علیہ السلام فرماندے نے بی بی تو صبر کریں گی تے جنت دی گارنٹی میں محمد دے دینا وا صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے کہ بی بی آندی ہے ٹھیک ہے اللہ دے رسول منو جنت مل جائے گی۔ فرمایا جی میں صبر کراں گی۔ جدو تھوڑا جا گئی نا باہر تے پھر واپس آ گئی، آندھی ہے محبوب جی ایک دعا کر دیو، جدو منو مرگی دا دورہ پیندا ہے میں بے پرد ہو جانی ہاں، تے سونیا دعا کرو میں جتھے مرضی ڈگ پینی ہاں گلی بازار دے اندر، تے دورہ پیندا ہے میرا جسم سارا ننگا ہو جاندا ہے، میرا چہرہ بھی ننگا ہو جاندا ہے، سونیا دعا کرو منو مرگی دا دورہ پئے میں بے پرد نہ ہوواں۔ میریو ماں بہنوں اس بیمار عورت نو ویکھو، بیماری دا فکر نہیں، بے پردگی دا کنا فکر ہے۔ آج تو چنگی پلی تندرست ہو کے بھی بازارہ چ ننگے منہ نسی پھرنی ہے۔ جگاں دے پیر نے دعا کی تھی، صحابان دے نے اسی اس عورت نو بازاراں چ بعض دفعہ ڈگیاں ویکھیا کدی یہ دا چہرہ ننگا نہیں سی ہویا، اسی بازاراں دے اندر انو ڈگیاں ویکھیا یہ دا چہرہ ننگا نہیں سی ہویا۔ توجہ میرے وال، حضرت عطا بن ابی ربا، حضرت عبداللہ بن عباس دونوں کھڑے نے، عطا بن ابی ربا تابعی نے، عبداللہ بن عباس حضرت عباس دے بیٹے نے، نبی علیہ السلام نے یہ دے واسطے دعا کی تھی سی۔ عطا نے عباس عبداللہ میں تینوں ایک جنتی عورت نہ وکھاواں؟ فرمایا کیوں نہیں جی؟ او جڑی کالی جی بی بی سامنے جان رہی ہے نا یہ دے جنتی ہون چ شاکی کوئی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ کیڑی بی بی سی جنوں مرگی دا دورہ پیندا سی، جدی جنت دی ضمانت میرے محبوب نے دتی سی۔ اور پھر گل سن لو توجہ نہ، حدیث بھی سن لو۔ جگاں دے پیر فرماندے نے سیکون فی آخر امتی نساء کاسیات عاریات علی رؤوسہن کاسنمۃ البخت العنوہن فانہن ملعونات۔ فرمایا ایک وقت ایسا آئے گا قرب قیامت عورتاں جیڑیاں نے ننگیاں ہون گیاں، اللہ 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 لباس پائے نے پھر بھی ننگیاں، اتنا تنگ لباس پایا ہے پورا جسم وچوں نظر آ رہا ہے، جسم دا ایک ایک حصہ نظر آ رہا ہے لباس ہے پر لگدیاں لباس تو بغیر نے، لباس پایا ہے وہ دے باوجود ننگیاں۔ جگاں دے پیر فرماندے نے انہاں دے سر دے وال اس طرح ہون گے، اس طرح سر دے والاں نو بنایا ہوئے گا جویں اونٹاں دیاں کوہاناں ہوندیاں نے۔ العنوہن انہاں عورتاں تے لعنت کرو، اے بیبیاں ملعون نے۔ ہن اج کل لباس جننے بھی آئے نے وہ اللہ ماشاءاللہ یہ کوئی لباس صحیح ہوئے بولیے۔ جگاں دے پیر فرماندے نے انہاں تے لعنت کرو، اے ملعون نے۔
آئیے میں کہ حدیث اور سناوا. آقا فرماندے نے صنفانی من اہل الناری لم اراہما قوم معہم سبات کا اذناب البقری یضربون بها الناس ونساء کاسیات عاریات ممیلات مائلات رؤوسہن کاسنمۃ البخت المائلہ فلا يدخلن الجنۃ ولا یجدن ریحہا لتوجد من مسیرت کذا و کذا. آقا فرماندے نے ایک او بیبیاں نے جیڑیاں بے پرد نے ایک قسم وے اللہ اللہ انہوں قیامت دے دن جہنم دی طرف ہک کے کریا جائے گا. اور ایسیاں بیبیاں اللہ اللہ انہوں ماراں بھی پین گیاں فرشتے انہوں مارن گے اللہ اللہ اللہ. آئیے اور ایسیاں عورتاں جیڑیاں ننگیاں نے لباس پایا تے ننگیاں نے مائل کردیاں نے اپنے جسم والتے مائل ہوندیاں بھی نے انہاں دیاں سر دے وال اتو جونڈے اس طرح بنائے نے جوڑے جس طرح اٹھاں دیاں کہاں نے. فرمایا اے عورتاں کدی جنت داخل نہیں ہون گیاں اور اے جنت دی خوشبو بھی نہیں پان گیاں. جنت دی خوشبو 500 میل تک آئے گی. میریو ماں بہنوں بیٹیوں پیغمبر دی حدیث سنا رہے ہیں اپنے کولوں بات نہیں کر رہے. فرمایا اے بیبیاں جیڑیاں بناؤ شنگار کر کے ایسا لباس زیوتن کر دیاں نے کہ جنہ دا جسم ننگا ہے انہ دی طرف ویک کے مرد مائل ہوندے نے آپ بھی مائل ہوندیاں نے انہ دے سر دے والے میں جو اٹھا دیاں کوہانا. جنت داخل ہونا تے دور دی گل لے یہ جنت دی خوشبو بھی نہیں پا سکن گیا. آئیے اکبر الہ آبادی دا منو ایک شعر یاد آیا انہاں بڑا کمال دا شعر لکھیا سی پڑھیا بھی سی. آندے نے بے پردہ جو نظر آئیں چند بیبیاں بے پردہ جو نظر آئیں چند بیبیاں اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا. پوچھا جو ان سے آپ کا پردہ وہ کیا ہوا کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا. اسی ایک بازاروں گوشت لین واسطے جانے ہیں نا تے آنے آپ 5 کلو گوشت دے بھائی نہیں دے ہو نا تو پھر انہوں کی آنے ہو انہوں اخبار چ لپیٹ وہ اخبار چ لپیٹ کے نا 5 کلو گوشت 2 کلو تو تینوں شاپر چ پا دینا کیوں یہ دے کہے دی نظر نہ پہ جائے اور 2-3 کلو گوشت لے ہونا ہے انہوں اخبار چ لپیٹ کے لے ہونا ہے تے 80-90 کلو دا گوشت ایویں لگا پھر انہوں لپیٹن دی لوڑ کو نہیں بول دے نہیں یہ بغیر لویٹن تو ہی لگیا پھرنا بھی سارے لوگ ہی پہ ویکھن ہے. میرے بھائیوں نہیں جیڑیاں عورتاں با پرد ہوندیاں نے وہی با حیا نے. جیڑی عورت پردہ نہیں نہ کر اے جی پردہ تے نظر دا ہوندا ہے نظر چ حیا ہونی چاہیے نظر پاک ہو. میں کیا پیغمبر دیاں بیویاں نو نظر کدی پاک سی بھائی سبحان اللہ بول دے نہیں اور پیغمبر دیاں بیویاں نالو نظر کسے دی پاک سی. جدو پردے دا حکم نازل ہویا ہے مدینے دیاں انصاری عورتاں نے راتوں رات اپنے کراچوں کپڑے کٹھے کر کے وڈیاں چادراں سیتیاں صبح فجر دی نماز پڑھی چادراں دے نال اپنے جسمانو ٹانپ کے پڑھی. اونا ہستیاں دے نالو پاک نظر کی دیئے نبی دیاں بیویاں نالو انصاری مہاجر عورتاں نالو. پردہ جی چہرے دا نہیں ہونا چاہیے اور کا دا ہونا چاہیے یہ بھی رولا جی. آئیے قرآن وال غور کیجئے
ایک بی بی باپرد ہو کے نا تے اے چال چلی ٹور ٹری کتھے مدین دے علاقے چ تے قرآن کی کہہ رہے ہیں توجہ ہے جے سارے نہیں وہ بولو دے صحیح یار تھک گئے ہو نبی موسیٰ علیہ السلام آئے ویکھیا دو بیبیاں نبی شعیب دیاں بیٹیاں پرا ہو کے کھڑیاں نے تے بکریاں انہاں دے کول نے تے فرمایا تسی پانی کیوں نہیں پیاندیاں سارے پیان ڈے نے فرمایا وے اللہ والے اسی انہاں دا بچیا کھاواں گیاں اسی مرداں دے وچ مل کے اسی پانی نہیں پیاندیاں تے اج دفتراں وچ کی ہون ڈیا ہے سکولاں وچ کی ہون ڈیا ہے کالجاں وچ کی ہون ڈیا ہے بولو آ جڑے لوگ اپنیاں بیٹیاں نو کالجاں دی زینت بناندے نے یہ کی سمجھتے نے ساڈیاں بیٹیاں دیاں عزتاں محفوظ نے بولتے نہیں نبی شعیب دیاں بیٹیاں کہہ رہیاں نے اینو شرم و حیا کیا جاندا ہے اس تو وڈی شرم و حیا دی مثال ہے ہی کوئی نہیں اللہ نے حیات ایمان نو آپس جوڑ دیتا ہے اینا دعا چو ایک چیز ختم ہو جائے دوجی آٹومیٹک اگر حیا نہیں تے ایمان بھی نہیں جے ایمان نہیں تے حیا بھی نہیں تے جیڑی میری بہن دے اندر بیٹی دے اندر ماں دے اندر حیا ہے وہ اپنے گھر دی چار دیواری چو کدی بے پرد ہو کے باہر نہیں نکلے گی وہ کالجاں دی زینت نہیں بنے گی مخلوط تعلیم دیتی جا رہی ہے ساڑیاں عزتاں دے جنازے نکل جاندے نے دیکھو یہ پراں کھڑیاں نے نبی موسیٰ علیہ السلام آئے تے جیڑا بوکا 40 بندے کٹ دینے کٹھے ہو گئے کلے میرے موسیٰ نے کٹ دیتا ہے تے قرآن اندہ وَلَمَّا وَرَدَ مَا مَدِيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءَ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ فرمایا تسی بکریاں چارن آؤندیاں ہو تھوڑا بھائی کوئی نہیں یا باپ کوئی نہیں فرمایا وے اللہ والے بھائی کوئی نہیں اسی پینا ہی پینا وہاں تے باپ ساڈا ویسے ہی بڑھرا ہو گیا موسیٰ آکھیا نی تسی اکیلیاں مال چراون آیاں تے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں اگے ہندا سی نال او ساڈا باپ پیارا موسیٰ کیا ہن نہیں ہندا تھوڑا باپ پیارا لڑکیاں کیا سن تو ساتھوں مومن مخلص نیکا باپ ساڈے تے آیا ہی ہون سخت ضعیف بڑے پا باپ ساڈا ہن بڑھرا ہویا تے جسے وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے ویر نہیں ساڈا کوئی ہے کل علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا یہ قصور باپ ساڈے دا وہ کوئی رب پجیندا پانی کٹ کے پیایا بکریاں رج گئیاں تے جدو گھر گئیاں آخر نبی سی
نبی نے بکریاں وال نظر ماری سمجھ گئے فرمایا بیٹیو اج خیر ہے تھوڑیاں بکریاں روٹین تو زیادہ اج رجیاں نے بیٹیاں نے سارا واقعہ دسیا ہے تے نبی موسیٰ علیہ السلام نے پانی پیان تو بعد درخت تھلے کھلو گئے تے پتہ کی آندے نے اللہ اکبر کبیرہ فسقا لہما ثم تولا الی الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر پانی پہ آ گیا دے اللہ روٹی بھی دے نا ہوں اگو آواز آئی تو روٹی لبنا تینوں روٹی پکان والی بھی دیاں گا ہاں روٹی نالے بوٹی روٹی پکان والی بھی دیاں گا ادھروں جا کے کر اپنے باپ نو دسیا ہے تے قرآن کی کہندا پیا باپ نے کہا جا بیٹی جلدی جا انہوں بلا کے لیا فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین نبی شعیب دی بیٹی حیا دی چال چلی مدین دے علاقے دے اندر با پرد ہو کے آندی ہے اللہ نے دے پردے تے دی حیا نو اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا ہے تے محدثین نے لکھیا ہے ایک دعا وچوں ٹر دی آئی ایک دعا وچوں ٹر دی آئی اوپر طور شرم دے باپ میرا تینو صد بلاوے تے دیندہ ہی اجر کرم دے پر موسیٰ اجر لینا نہ چاہے بھوک نے بہت ستایا اگے لگ ٹری بی بی مگر موسیٰ صدایا تے نبی موسیٰ مگر تے بی بی اگے اگے تو ہوا چلے نا تے بی بی دے تھلے ٹکنے ننگے ہوئے تے نبی موسیٰ دی نگاہ پئی تے نبی موسیٰ نے بی بی منو اگے لا تو پیچھے لگ جا جدھر مڑنا ہے پیچھو ٹیم مار کے نا روڑا مار کے منو دس دی میں ادھر مڑ جا کراں گا اینو نبی آندے نے نبی با شرم ہوندہ ہے با حیا ہوندہ ہے بے شک بے حیا نبی نہیں ہوندہ نہ بے حیا پیر ہوندہ ہے یہ تھے ان پیر باواں جلائے کے مریدنیاں نو نچن ڈے نے بول دے نہیں جیڑی کچھ چنگی ہوندی ہے نا انہوں گاں کر دے نے جیڑی پیڑی جی ہوندی انہوں پیہاں کر دے تے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ فرمان دے نے عرب دیاں قواریاں اور تجوی انہا حیا نہیں سی جنہا حیا اللہ نے میرے محمد نو عطا کیتا سی حضرت اماں جی عائشہ بھی فرما دیا نے دوسری حدیث ماں جی عائشہ دی انہا حیا عرب دیاں قواریاں عورتاں چ نہیں جنہا حیا اللہ نے میرے محمد نو عطا کیتا ساڈا محبوب کنہ با حیا ہے عورتاں ہوندیاں بیعت کرن واسطے ہن تے بیعت باواں چ لے کے ہوندی ہے نا ادو بیعت ہاتھ تے ہاتھ رکھ کے کر دی تے اماں جی عائشہ صدیقہ دے حجرے چ پردہ لٹکیا سی تے پردے دے تھلیوں دی نا ایسرا کر کے رسی چادر کپڑا آر پار سی پرلے پاسے چادر دی نکر عورتاں پھر دیاں دوسرے پاسے اللہ دے رسول پھر دے بیعت ہو گئی ایک دن ایک بی بی آئی دیاتی انہیں سمجھیا ہاتھ دے اتے ہاتھ رکھ کے بیعت کری دیئے نا انہیں پردے دے تھلیوں دی ہاتھ اگے کیتا ہے بیعت کرن واسطے اے انگلا آگے گئیاں پیغمبر نے خیر محرم عورت دیاں انگلا نو ویکھے اکھاں نو بند کر لیا پھر آپ نہیں کیا بی بی ہاتھ پیچھے کر لے ماں جی عائشہ نو کہ عائشہ اس عورت نو کہا ہاتھ پیچھے کر لے محمد کسے غیر محرم عورت دیاں انگلا بھی نہیں ویکھنا چاہتا
نبی دی ایک صحابیہ آئی تو کہنے لگی اللہ رسول میرے خامن نو دم کر دو. آپ نے فرمایا چل بی بی میں ہوں نا. وہ آکھے نہیں اللہ رسول میں تھوڑا نال لے کے جانا ہے. اللہ رسول فرمان لگے چل تو گھر میں ہوں نا. مقصد یہ سی کہ میں دینا بازار چ نہیں چلنا. اتنی احتیاط. وہ بی بی کہہ رہے پہ گئی. آقا فرما دے نے تینوں ایک گل دا پتہ لگا ہے تیرے خامن دی آنکھاں چ چٹا اترا ہے تو جا پتا دے کر. وہ دوڑی. میں تو صحیح سالم چھڑ کے آئی سا. وہ گھر پہنچی جا کے خامن دی آنکھاں کھول کھول کے ویکھے بھی چٹا اترا ہے. انہیں چر چلا دے رسول نے بھی جا دروازہ کھڑکایا. اللہ دے رسول تسی فرما دے سو کہ چٹا اترا ہے. فرمایا بی بی کو دنیا دی آنکھ ایسی ہے جدے چٹا نہیں. بول دے نہیں. پھر دنیا جو کوئی ایسی آنکھ ہے جدے چٹا نہیں. اللہ رسول تو واقعی ساری گل ٹھیک ہے چٹا دیا ہے. تو فرمایا تینوں میں اس واسطے بھیجے اسی تو بار بار آنی ہے میں نال لے کے جانا ہے. محمد دا دین تے نبی دی شریعت اس بات دی اجازت نہیں دین دے محمد غیر محرم دے نال بازار چ برابر تے چل کے جائے. اے میرا پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرما دینے ایک بی بی کولوں دی گزر دی ہے تے اس بی بی نے خوشبو لگائی ہے. خوشبو. حضرت ابو ہریرہ نو خوشبو آئی تے آندے نے یا امت الجبار جیت من المسجد. جدو مسجد چاہیے خوشبو لا کے آئی ہے. وہ بی بی آندھی ہے ہاں جی ابو ہریرہ لا کے آئی سا. تے حضرت ابو ہریرہ فرماندے نے میں اپنے محبوب کو لو سنیا سی بی بیو تو ہی بھی سن لو. لا تقبل صلاة لامرأة فرمایا طیبت لہذا المسجد حتی ترجع فتغتسل غسلها من الجنابہ. جگہ دے پیر نے فرمایا سی جس بی بی نے عورت نے خوشبو لگائی غیر مردان او دی خوشبو آ گئی اللہ او دی نماز قبول نہیں کر دے جب تک فرضی غسل جیسا غسل نہ کرے. جیڑیاں بیبیاں خوشبو لا کے بزاراں دی زینت بندیاں نے اور خامد کرو باہر نکلتا ہے یہ انتظار کر دیا نے کیڑے ویلے انہیں کر نکلنا ہے پھر بعد میں بھی نکلنا ہے. تو نبی علیہ السلام فرماندے نے جیڑی عورت اپنے خامد دی اجازت تو بغیر کر دی چار دیواری چو نکل دی ہے جب تک کو کار واپس نہیں لوڑ دی آسمان دے فرشتے اس عورت تے لعنت پاندے نے. اور پھر خوشبو لگا کے جانا فرمایا فرضی غسل کرے جنابت جیسا غسل کرے. اور دوسری روایت ہوندی ہے حضرت ابو ہریرہ فرماندے نے ایما امرأت استطارت فمرت بالقوم لا یجد ریحها فہی زانیۃ. جیڑی عورت خوشبو لگا کے نکل دی ہے گھر دی چار دیواری چوں غیر مردوں دی خوشبو نو محسوس کر دینے اے عورت زانی ہے. میں اپنے کولوں گل نہیں کر رہا حدیث دی بات سنا رہا. اس واسطے میری ماؤ بہنوں خدا را اپنے گھر دی چار دیواری چو نکلو شرم و حیا دی چادر اوڑھ کے نکلو. تو نکلے تے عرش مولا تے رب راضی ہوئے زمین تے تیرا خامد راضی ہوئے. چار چیزیں ہی کہیں نے نا فرمایا سلت خمسہا شامت شہرہا اطاعت بالہا آسنت فرجہا. بی بی چار کم کر کے ہی 5 نمازاں رمضان دے روزے سر دے سائیں دی خدمت تے اپنے جسم دی حفاظت کر کے آئیں. 4 کم تو کر کے آئیں جنت دے 8 دروازے دی ضمانت میں محمد دے دینا. اس واسطے میرے بھائیو اللہ سڑیاں ماواں نو بہناں نو بیٹیاں نو اللہ پردہ کرن دی توفیق عطا فرمائے. اور بے پردگی معاشرے چو ویکھو نا ہندوستان دے اندر پردے دے پابندی لائی ہے لائی بھی اونا ہے جڑے گاں دا موتر پیندے رہے بول دے نہیں گاں دا
اور میں کیا ہندوؤ اور گاں دا موتر پین والے ہو تسی زمزم دے پین والے دا مقابلہ نہیں کر سکتے جنہ گاں دا موتر پینا تیری ماں نو تے ہاں تکبیر پھیر لئی وڈی تے ہی تے تیرے ابے نو یہاں پھیر لئی تکبیر اس واسطے ہندوان دا ابا کون ہے ٹگا تے ماں کون ہے گاں تیری ماں نو بھی چھری پھیری تے تیرے ابے نو بھی پھیری تے تو ساڑھے کو بچ جا اگے یا وہ سیدہ نہ لین تے 5 جاری پیشاب کرنا پہندہ ہے اللہ مجاہدہ دیوی محنت نو اللہ کوشش نو قبول فرمائے اچھی کہہ دو آمین اللہ آج دے اس پروگرام نو ساڑھے ساریاں دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنائے میرے بھائی مزمر رشید صاحب بھائی سیف الاسلام وٹو صاحب اور دیگر رفقا یہ تو دی انتظامیہ دے احباب اللہ سب دیاں محنتہ قبول فرما سانو سارے انو اللہ اپنے کران دی حفاظت کرن دی توفیق عطا فرما ساڑیاں ماما بہنا بیٹیاں نو اللہ پردہ کرن دی توفیق عطا فرما ہندوستان دے اندر جڑے ہندو بے پردے تے پابندی لگان دے نے انشاءاللہ تعالی جیت جڑی ہے وہ اسلام دی ہے فتح جڑی ہے وہ حق دی ہے وہ کہو انشاءاللہ انشاءاللہ فتح کی دی ہے وہ بولو جیڑا چوڑا ہندو ہے نا وہ زندہ بھی مرے ہے تے مجاہد مر کے بھی زندہ ہے بول دے نہیں مجاہد مر کے بھی زندہ ہے تے جیڑا شہید ہوئے نا انہوں قبر دی مٹی نہیں کھاندی قیامت تک وہ دا وجود قبر چویں ہی رہنا جی میں دفن کرنا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد